بسم اللہ الرحمن الرحیم قل هل ننبئكم بالأخسرين أعمالا الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا۔ حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات گرامی دی، درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء آمنہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال اور پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو عزیز ساتھیو اور پردے دے اندر بیٹھنے والی میری روحانی ماؤں بہنوں بیٹیوں، اسی کلمہ پڑھیا دائرہ اسلام دے اندر داخل ہوئے ہیں۔ ہن اسی جیڑا بھی عمل کرنے ہیں اس عمل دے کرن دے اندر ساڈا مقصد یہ وے کہ اے دنیا جڑی ہے اے چونکہ دار العمل ہے، ایتھے عمل کران گے اگے جا کے ایدا اجر ملے گا۔ اگلی زندگی واسطے اس دنیا دے اندر اسی عمل کرنے ہیں۔ او انسان بڑا بد نصیب ہے جیڑا اس دنیا تے عمل کرے تے اگے جا کے انہوں لبے کچھ نہ۔ ایک بندہ دن رات تجارت کرتا ہے، محنت کرتا ہے، مزدوری کرتا ہے، انہوں اگر او دی اجرت نہیں نہ لب دی، وہ آندا ہے نالوں چنگا سی جیڑا میں ڈب کے مر جاندا، میں خودکشی کر لیندا، آندا نا بندہ۔ یہ تے دنیاوی معاملات نے کہ ایک بندے نو خسارا ہے تے آنڈی گوانڈی کوئی نہ کوئی تعاون کر کے تے انہوں آندے نے صبر کر، حوصلہ کر، لیکن اوتھے معاملہ الٹ ہے، نہ اوتھے کسی نے سہارا بننا ہے، نہ کسی نے دلاسا دینا ہے، اور منگیاں کسی نے نیکی بھی نہیں دینی۔ اس واسطے اللہ کو دعا کرو کہ اللہ جیڑے بھی اسی نیک اعمال کریے اسی اپنی حیثیت دے مطابق کرنے ہاں، تو اپنی شان دے مطابق سانو کل او دا اجر عطا فرمانا۔ تو اج بات یہ ہوئے گی کہ اعمال برباد کس طرح ہوندے نے، کہ انسان عمل کر کے جائے کل اللہ آکھے تیرے پلے شے ہی کوئی نہیں۔ قرآن دا ایک مقام ہے، اللہ احکم الحاکمین فرماندے نے کہ من جاء بالحسنۃ فلہ عشر امثالھا۔ بڑی توجہ نال اس بات نو سماعت فرماؤ، نقطہ سمجھو۔ فرمایا من جاء بالحسنۃ، جیڑا بندہ لے کے آئے گا نیکی، فلہ عشر امثالھا، تے اس نیکی دی مانند انہوں 10 گنا اجر عطا کیتا جائے گا۔ نقطہ ہے کہ ایک نیکی ہے کرنا اور ایک نیکی نو لے کے آنا۔ نیکی کرنا اور چیز ہے، انہوں لے کے آنا اور چیز ہے۔
کہ انسان دنیا تے نیکیاں کری جا رہا ہے لیکن کچھ اعمال نے جڑے او دیاں نیکیاں نو برباد کر رہے نے، تباہ کر رہے نے. وہ کل قیامت والے دن جائے نیکیاں کر کے جائے، اوتھے انہوں ملن نہ، یعنی لے کے نہیں گیا، کر کے گیا. اے نقطہ ہے. نیکیاں نو کرنا اور چیز ہے، نیکیاں نو لے کے آنا اور چیز ہے. انسان نیکی کر کے سنبھال نہیں سکتا، جبکہ کوشش کر کے انسان نو نیکی سنبھالنی چاہیے اور کل لے کے آئے. میں دساں گا کہ اللہ کا الحاکمین نے کس طرح واضح کر کے سانو دسیا کہ تہاڈیاں نیکیاں تباہ ہوندیاں نے، برباد ہوندیاں نے، کنا اعمال نال ہوندیاں نے، اور چاہیے وے کہ اسی انہاں عملاں تو بچیے اور اللہ سانو محفوظ فرمان. قرآن دا مقام نوٹ کرو. سورت کہف 16واں پارہ سورت الکہف ہے، اور سورت الکہف دی آیت نمبر 103 تو اللہ احکم الحاکمین نے اے بات جڑی میں کرنا چاہنا ہے دا آغاز کیتا اور کس انداز نال کیتا ہے. کئی شکلاں نے نیکیاں دے تباہ و برباد ہوندیاں، انہاں وچوں ایک شکل اے وے کہ اللہ دے قرآن دا بندہ انکار کر دے، اللہ دیاں آیتاں دی بندہ تکذیب کر دے، اللہ دیاں آیتاں نو منن تو انکاری ہو جائے. اللہ احکم الحاکمین ایسے بندے دے متعلق کی فرما رہے نے؟ فرمایا ہے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی امت نو رب ذوالجلال دا پیغام پہنچا دیو. اللہ پیغام کیے، فرمایا آؤ میں تانوں دساں نیکیاں کیویں تباہ ہوندیاں نے، نیکیاں کیویں برباد ہوندیاں نے، اعمال کیویں ضائع ہوندے نے. اللہ دا قرآن دسدا ہے، فرمایا قل هل ننبئکم بالاخسرین اعمالا. اللہ ذوالجلال فرماندے نے سونیا محبوبہ انہاں نوں پوچھو کیا میں تانوں دسانا نیکیاں کیویں ضائع ہوندیاں نے. حال ننبئکم بالاخسرین اعمالا، میں دسنا نیکیاں کیویں ضائع ہوندیاں نے. الذین ضل سعیہم فی الحیات الدنیا وہم یحسبون انہم یحسنون صنعا. اللہ ذوالجلال فرماندے نے آؤ میں دساں اعمال کیویں ضائع ہوندے نے. الذین ضل سعیہم، اللہ فرماندے نے کچھ لوگ ایسے نے جنہ دے اعمال برباد ہو گئے. ضلع دا مطلب گم ہو جانا ہے، برباد ہو جانا ہے، تباہ ہو جانا ہے. فرمایا الذین ضل سعیہم فی الحیات الدنیا، اللہ فرماندے نے دنیا تے انہاں جیڑی تگو دو کی تھی، دنیا تے انہاں نے جیڑے معاملات کیتے، دنیا تے انہاں نے جیڑیاں کوششاں کیتیاں، او گم ہو جان گیاں، ضائع ہو جان گیاں. اللہ ہوئے گا کی؟ اللہ فرماندے نے وَهُمْ يَحْسَبُونَ أَنَّهُمْ يُحْسِنُونَ صُنْعًا. او دنیا تے اعمال کر دے نے، او سمجھ دے نے ساڈے اعمال محفوظ نے، او سمجھ دے نے ساڈے اعمال اگے جا رہے نے، ساڈے اعمال محفوظ نے، اسی بڑے اچھے اچھے کام کیتے نے. بندہ گمان کرتا میں بھی اچھا کام کیتا ہے، اے بھی اچھا کام کیتا ہے. اللہ ذوالجلال فرماندے نے اولئک الذین کفروا، کنہ دے عمل گم ہوئے. الذین ضل سعیہم، کنہ دیاں کوششاں رائے گاں چلیاں گئیاں، کنہ دے کیتے اعمال انہاں نوں دا کوئی اجر نہیں ملے گا، کوئی جزا نہیں ملے گی. انہاں دے اعمال کیویں نہیں پیش کیتے جان گے؟ انہاں دی بڑی وجہ کی ہے، انہاں دی بڑی غلطی کی ہے. اللہ ذوالجلال فرماندے نے اولئک الذین کفروا بآیات ربہم ولقائہ فحبطت اعمالہم. انہاں دی غلطی اے وے اللہ ذوالجلال دیاں آیتاں دا انکار کردے نے،
اولئک الذین جڑے لوگ کفروا انکار کردے نے، کدا انکار کردے نے؟ بی آیات ربہم اپنے رب دیاں آیتاں دا، یعنی جڑے قرآن دا انکار کردے نے، قرآن دا انکار کیے اے دے تو اپنا عمل پیچھے ہٹا لینا، یہ دے تو کراہت محسوس کرنی، سمجھنا کہ اے مینوں کام نہیں کرنا چاہیے، میں نہ بھی کراں تے گزارا ہو جائے گا۔ انکار کر دینے کسے بھی طریقے دے نال، اور وَلِقَاءِ رَبِّهِمْ تے دوسری غلطی انہاں دی اے وے او اللہ دی ملاقات دے انکاری نے، یعنی جنہیں رب دیاں آیتاں دا انکار کر دیتا، انہیں عذاب دیاں آیتاں دا انکار کر دیتا، انہیں جزا تے سزا دیاں آیتاں دا انکار کر دیتا، انہیں قیامت دے قائم ہون دا انکار کر دیتا ہے۔ اللہ فرما دینے جنہیں میریاں آیتاں دا انکار کیتا، وَلِقَاءِ رَبِّهِمْ اپنے رب نال ملاقات دا یعنی قیامت دے دن دا انکار کر دیتا، اللہ ذو جلال فرماندے نے ایسے بندیاں نال ہوئے گا کہ فَحَبِطَتْ أَعْمَالُهُمْ اللہ انہاں دے اعمال برباد کر دیں گے۔ جڑے قرآن دے انکاری نے، قیامت دے انکاری نے، اللہ فرماندے نے فَحَبِطَتْ أَعْمَالُهُمْ اسی انہاں دے اعمال برباد کر دیاں گے۔ فَلَا نُقِيمُ لَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ وَزْنًا اللہ فرماندے نے کل قیامت والے دن اے بندہ دنیا تے اعمال کر کر کے تھکیا ہوئے گا، میں بڑے اعمال کیتے نے، فرمایا فَلَا نُقِيمُ لَهُمْ يَوْمَ الْقِيَامَةِ وَزْنًا کل قیامت والے دن اے دے واسطے میزان بھی نہیں لایا جائے گا، یعنی یہ دے اعمال تولن واسطے ترازو ہی قائم نہیں کیتا جائے گا۔ وجہ کیے یہ دے اعمال برباد ہو گئے نے، یہ دے پلے شے ہی کوئی نہیں، یہ دے کول ریا ہی ککھ کنڈا نہیں، یہ دیاں کیڑیاں نیکیاں نے جیڑیاں رب نے تولنیاں نے، اعمال برباد ہو گئے نے تے صرف یہ دے گناہ ہی گناہ نے۔ اللہ فرماندے نے فلا نقیم لہم یوم القیامت وزنا قیامت والے دن اعمال تولن واسطے اسی اے دے واسطے ترازو بھی نہیں لگانا۔ قرآن دا دوسرا مقام سورۃ الاعراف نامہ پارا اللہ ذوالجلال فرماندے نے والذین کذبوا بآیاتنا وَلِقَاءِ الْآخِرَةِ حَبِطَتْ أَعْمَالُهُمْ هَلْ يُجْزَوْنَ إِلَّا مَا كَانُوا يَعْمَلُونَ اوتھے بھی لفظ کیے حَبِطَتْ أَعْمَالُهُمْ انہاں دے اعمال ضائع ہو جان گے جنہاں نے اللہ دیاں آیتاں دا انکار کیتا ہے، جنہاں نے قیامت دے دن دا انکار کیتا ہے۔ ایتھے بھی اللہ فرماندے نے وَالَّذِينَ كَذَّبُوا بِآيَاتِنَا جنہاں نے ساڈیاں آیتاں دا انکار کیتا ہے، وَلِقَاءِ الْآخِرَةِ تے قیامت نو اللہ دی ملاقات دا انکار کیتا ہے، فَحَبِطَتْ أَعْمَالُهُمْ انہاں نو کی کیتا جائے گا، انہاں دے اعمال نو برباد کر دیتا جائے گا، ضائع کر دیتا جائے گا۔ هَلْ يُجْزَوْنَ إِلَّا مَا كَانُوا يَعْمَلُونَ اللہ فرماندے نے جیڑیاں کرتوتاں کردے نے اے دا بدلہ دیتا جائے گا، یعنی اللہ دیاں آیتاں دا انکار کرن دا، اللہ نال ملاقات دا انکار کرن دا، انہاں نو بدلہ دیتا جائے گا، جہنم انہاں دا انتظار کر رہی ہے۔ پہلی بات کہ اعمال کس چیز نال برباد ہوندے نے، بندہ جنیاں مرضی نیکیاں کری جائے، قرآن دی کسی آیت دا انکار کیتا ہے تے اے دے اعمال برباد نے۔ اللہ نال ملاقات قیامت دا انہیں کہہ دیتا ہے کہ میں اس بات دا انکاری ہاں کہ اللہ نال کوئی ملاقات نہیں ہونی، کوئی حساب کتاب نہیں، کوئی قیامت نہیں۔ اللہ فرماندے نے جنیاں مرضی نیکیاں کری جائے اے دیاں نیکیاں ضائع کر دیتیاں جان گی۔ پہلی بات کہ اعمال اللہ دی ملاقات دے انکار اور قرآن دے انکار دی وجہ تو برباد ہوندے نے۔ اور دوسری بات ایک بندہ مومن ہو گیا، مسلمان ہو گیا، پھر اس بندے نے کی کیتا ہے،
مومن ہونے تو بعد بڑیاں انہیں نیکیاں کیتیاں نے, بڑے اعمال کیتے نے, لیکن اچانک وہ بدل گیا ہے, دائرہ اسلام تو باہر چلا گیا ہے. چاہے زمین و آسمان دے سن دے برابر بھی وہ نیکیاں ہون. اللہ ذو الجلال والاکرام فرماندے نے او دیاں نیکیاں میرے ہاں کوئی بھی قابل قبول نہیں, میں او دیاں نیکیاں منن واسطے تیار نہیں. کیوں؟ او دائرہ اسلام تو باہر آ گیا, اور اللہ ذو الجلال نے ساڈی رہنمائی کیتی ہے. فرمایا ان الدین عند اللہ الاسلام, کائنات دے لوگو اس کائنات دے اندر جننے بھی مذہب نے, جنیاں بھی کتاباں نے, اس کائنات دے اندر جننے بھی راہبر تے رہنما اپنے اپنے دین بنا کے لے آئے نے, اللہ فرماندے نے کوئی دین مینوں قابل قبول نہیں. ان الدین عند اللہ الاسلام, اللہ دے نزدیک اگر کوئی مقبول دین ہے تے وہ اسلام ہے. اللہ جنوں دین سمجھدے نے وہ اسلام ہے. اسلام تو علاوہ کسے مذہب نو اللہ دین ہی نہیں سمجھدے, اللہ انہوں اہمیت ہی نہیں دے رہا ہے. اور اللہ ذو الجلال فرماتے ہیں وَمَن يَبْتَغِي غَيْرَ الْإِسْلَامِ دِينًا, اور لوگو دنیا والے اللہ دے اس دین اسلام تو علاوہ تسی اور مذہب تلاش کر رہے ہو, یعنی اللہ دے ہاں اگر کوئی دین مقبول ہے وہ اسلام مقبول ہے, مذہب اسلام تو علاوہ کسے مذہب نو اللہ منن واسطے تیار نہیں. اور اللہ ذو الجلال فرماندے نے ایسے بندے جڑے دین تو باہر آ گئے نے انہاں دے اعمال کیویں برباد ہوندے نے. دوسرا پارا سورہ بقرہ اللہ ذو الجلال فرماندے نے وَمَن يَرْتَدِدْ مِنْكُمْ عَنْ دِينِهِ وَمَن يَرْتَدِدْ مِنْكُمْ عَنْ دِينِهِ وَمَن يَرْتَدِدْ مِنْكُمْ عَنْ دِينِهِ فَيَمُتْ وَهُوَ كَافِرٌ. ذرا غور کرے آج فرمایا وَمَن يَرْتَدِدْ مِنْكُمْ عَنْ دِينِهِ, او مومنو مسلمانو تواڈے وچوں اگر کوئی بندہ اپنے دین نو بدل لیندا ہے فَيَمُتْ پھر انجی مر گیا, وَهُوَ كَافِرٌ, یاد رکھو مسلمان نہیں ہو کافر ہے. اللہ ذو الجلال فرماندے نے فَأُولَئِكَ حَبِطَتْ أَعْمَالُهُمْ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ, اللہ ذو الجلال فرماندے نے اسی او دے اعمال برباد کر دیاں گے دنیا اور آخرت دے اندر. اور اللہ ذو الجلال فرماندے نے انہاں دے اعمال جدو برباد کر دیتے جان گے وَأُولَئِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ, پھر اے آگ دے اندر ہمیشہ ہمیشہ رہن گے. جن نے دین بدلیا اور پھر دین بدلے جو انہوں موت آ گئی انہیں رجوع نہیں کیتا, اللہ فرماندے نے وہ کافر ہے, وہ مومن نال کوئی تعلق نہیں. اور ساڈے معاشرے دے اندر بہت بڑی ایک قباحت ہے, ایک ٹولہ ہے جیڑا نبی محترم صلی اللہ علیہ وسلم تو بعد سمجھدا کہ نبوت دا سلسلہ جاری ہے, اور او قادیان دے ایک بندے نو اپنا نبی مانتے ہیں اور لوگوں نو دی تبلیغ کرتے ہیں, دعوت دیندے نے. اور جتھے اور طریقے نے اتنے ایک بہت بڑا طریقہ ہے انہوں دا کی اپنا مذہب بدلو. قادیانیت دے اندر داخل ہو جاؤ تو انہوں جرمن بھیجاں گے, فرانس بھیجاں گے, برطانیہ بھیجاں گے, امریکہ بھیجاں گے. اور لوگ کی آندے نے کوئی نہیں گل ہے, اگر بدل بھی لئیے اتنے جا کے ٹھیک ہو جائیں گے, بس جان دی دیر ہے, پھر سانو کنے پوچھنا. وہ اللہ دے بندے تیری زبان تو جملے نکلن تو بعد تیرا اسلام نال کوئی تعلق نہیں, اور اتنے پہنچن تو پہلے پہلے اگر ایکسیڈنٹ دے اندر مر گیا, جہاز کریش ہو گیا, تو کافر. کہاں کمپرومائز کر. کئی معاملات دے اندر ایماندار مومن مسلمان کمپرومائز کرتے ہیں, اے چھڈ دیو تے اے ڈنگ ٹپاؤ پھر مان لیں گے. وہ ڈنگ ٹپان دے دوران اگر تیرے تے موت وارد ہو گئی تو تے جہنم میں گیا نا, اور میں تے نہیں کہہ رہا, یہ اللہ فرماندے نے وَمَن يَرْتَدِدْ مِنْكُمْ عَنْ دِينِهِ
فَيَمُتْ وَهُوَ كَافِرٌ فَأُولَٰئِكَ حَبِطَتْ أَعْمَالُهُمْ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ۔ وہ اللہ ذو الجلال فرماندے نے جس بندے نے بھی اپنے دین دا انکار کر دیتا، دین بدل لیا، وہ مر گیا تے کافر مرے گا، اور وہ کافر مرے گا فَأُولَٰئِكَ حَبِطَتْ أَعْمَالُهُمْ فِي الدُّنْيَا وَالْآخِرَةِ۔ او دا کوئی عمل بھی باقی نہیں بچے گا، او دے سارے عمل ضائع کر دیتے جان گے۔ وَأُولَٰئِكَ أَصْحَابُ النَّارِ هُمْ فِيهَا خَالِدُونَ۔ تے او ایسا ہے جڑا ہمیشہ ہمیشہ جہنم دے اندر رہے گا، انہوں کوئی گنجائش نہیں کہ انہوں جہنم تو باہر کر دیتا جائے۔ اور دوسرا مقام سورۃ المائدہ اللہ ذو الجلال آیت نمبر 5 دے اندر ارشاد فرماندے نے، فرمایا وَمَن يَكْفُرْ بِالْإِيمَانِ، جن نے ایمان دا انکار کیتا، جن نے ایمان تو کفر کیتا، فَقَدْ حَبِطَ عَمَلُهُ، اللہ فرماندے نے تحقیق او دے سارے اعمال ضائع کر دیتے گئے، وَهُوَ فِي الْآخِرَةِ مِنَ الْخَاسِرِينَ، اللہ فرماندے نے او دے اعمال ضائع کر کے کل قیامت والے دن انہاں لوگاں نال شامل کر دیتا جائے گا جڑے خسارہ پان والے نے، گھاٹا اٹھان والے نے، جنہاں دا دین نال کوئی تعلق نہیں، جڑے خائب و خاسر ہو گئے، اللہ ذو جلال فرماندے نے کل قیامت والے دن انہاں دے نال انہوں شامل کر دیتا جائے گا۔ اور اے گل کرنی ایڈی معمولی نہیں، صحابہ نے عمل کر کے دکھایا۔ اسی کمپرومائز کرنے والی قوم ہاں، لیکن نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ انہاں دیاں چمڑیاں ادھیڑ دتیاں گئیاں، انہاں دیاں ہڈیاں تو گوشت علیحدہ کر دیتا گیا، لیکن انہاں نے دین نہیں بدلیا۔ کی صحابہ نال نہیں کیتا گیا؟ ایک بندے نے نبوت کا دعویٰ کر دیتا اور نبی محترم صلی اللہ علیہ وسلم نے وہ ایک بندہ بھیجیا، صحابی ہے، تو اس صحابی دا نام کی ہے؟ اس صحابی دا نام ہے زید بن حبیب رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے خط دیتا مسلمان دے نام کہ انہیں نبوت دا دعویٰ کیتا ہے، تو جاؤ اے میرا خط لے جاؤ، انہوں جا کے سمجھاؤ۔ کیوں؟ وہ خود انہیں نبوت دا دعویٰ کیتا اور بہت زیادہ لوگوں انہوں نے نال لا لیا۔ تو جناب زید بن حبیب رضی اللہ تعالیٰ عنہ دے دربار دے اندر چلے گئے، دربار سجا دیتا گیا، سامنے حضرت زید کھڑے نے، کہنے لگا زید اے نامہ مبارک جیڑا محمد مصطفیٰ دا ہے صلی اللہ علیہ وسلم، اینو چھاڑنا، پہلا تو مینوں اے دس کہ تو او دے متعلق کی عقیدہ رکھنا ہے۔ حضرت زید بن حبیب کہنے لگے میں انہاں نو اللہ دا سچا نبی مننا، آخری نبی مننا وا۔ کہنے لگا میرے متعلق تیرا کی خیال ہے، مینوں کی سمجھنا ہے، میں بھی تے نبوت دا دعویٰ کیتا ہے۔ حضرت زید فرماندے نے مینوں تیری سمجھ ہی نہیں لگدی، تو کی کہہ رہے ہیں، میں کنا تو بولا وا تیری گل سندا ہی نہیں۔ کہنے لگا زید گل سن، میری نبوت نو من لے ورنہ اذیت ناک موت دیاں گا۔ حضرت زید کہنے لگے مسلمہ ایک گل سن لے، اگر میرے جسم دا کیما کر دویں، پھر اس کیمے نو اللہ زبان عطا کر دین، تے میرا کیما او دیاں زباناں نو اللہ بولن دی قوت اور طاقت دے دین، ہر ذرے نو جڑی زبان ملی ہوئے گی او بھی گواہی دے گی کہ مسلمہ تو لانتی ہے، جھوٹا ہے، کذاب ہے، تو اللہ دا نبی نہیں۔ تو انہیں پتا کی کیتا؟ انہیں اپنے بندیاں نو کیا ایدہ ایک جوڑ کٹنا شروع کر دو، ایک جوڑ، اور ہر جوڑ نو کٹن دو بعد انہوں پوچھے آجے کہ مینوں نبی ماندا ہے کہ نہیں ماندا، جتھے آکھے میں نبی ماننا ہاں اوتھے نو چھڑ دیا جے۔ لوگو زمین دے سینے نے اور آسمان دی چھت نے وہ بھی نظارہ کیتا ہے کہ حضرت زید بن حبیب رضی اللہ تعالیٰ عنہ دے جسم دا
ایک ایک عضو کٹ دیتا گیا، ایک ایک جوڑ کٹ دیتا گیا، جنی دیر تک زید دے جسم دے اندر جان رہی، حضرت زید بن حبیب رضی اللہ تعالیٰ عنہ صرف ایک ہی گل کر دے رہے، مسلمہ تو کذاب ہے، مسلمہ تو جھوٹا ہے، مسلمہ تو جھوٹا ہے، تو لعنتی ہے۔ اے جے دین تھاڑے تک دین ایویں نہیں پہنچیا۔ اگر ادو سرکوبی نہ کیتی گئی ہوندی تے پتہ نہیں اج حالات مختلف ہوندے۔ اور ارتداد دا مسئلہ ایسا ہے، 12,000 صحابہ ایک جنگ دے اندر، 12,000 صحابہ جنہ دے اندر کثیر تعداد قاری قرآن اور حافظ قرآن سن، وہ شہید کر دیتے گئے۔ اور وہ جڑی جنگ ہے، وہ جنگ مرتدین دے خلاف سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے زمانے چ لڑی گئی۔ اس واسطے یہ کوئی معمولی بات نہیں، بہت بڑا جرم ہے۔ اور اللہ فرماندے نے وَمَن يَكْفُرْ بِالْإِيمَانِ، جن نے ایمان دا انکار کر دیتا، دین نو بدل لیا اور دین دے اندر چ گیا، فَقَدْ حَبِطَ عَمَلُهُ، اللہ فرماندے نے اسی او دے اعمال نو ضائع کر دیاں گے، برباد کر دیاں گے، او دے پلے کوئی چیز نہیں۔ پہلی بات قرآن دا انکاری، او دے اعمال برباد نے، قیامت دا انکاری، او دے اعمال برباد نے۔ نمبر 3 مرتدین جڑے نے، انہاں دے اعمال برباد نے۔ خدا را اپنی اولاداں دی تربیت کرو، باہر جان دے لالچ دے اندر ایسا کوئی کمپرومائز نہ کر لین، ایسا نہ ہوئے باہر جان تو پہلے ہی موت آ جائے، اوتھے جا کے بھی موقع نہ ملے۔ ایتھے تے 5 وقت اذاناں سنن نو ملدیاں نے، ہر جمعے خطبہ سنن نو ملدا ہے، روز درس سنن نو ملدے نے، ایتھے نہیں باز اوندے تے اوتھے جا کے تسی کیویں سدھے ہوو گے؟ اس واسطے اللہ کولوں دعا کریا کرو، اللہ سانو ایسے فتنیاں تو محفوظ فرمان۔ اور نمبر 4 جیڑا بندہ شرک کرے، جیڑا بندہ شرک کرے، اللہ ذو جلال والاکرام فرماندے نے او دے اعمال بھی ساڈے ہاں قابل قبول نہیں، کوئی او دا عمل انہوں فائدہ نہیں دے گا۔ ایسا بندہ جیڑا مشرک ہے، او دے سارے اعمال برباد نے۔ اور میں نہیں کہہ رہا، یہ اللہ دا قرآن کہہ رہا۔ اللہ ذو جلال نے سورۃ الانعام دے اندر، اور سورۃ الانعام او دے اندر اللہ ذو جلال نے 18 نبیاں دا ذکر کیتا، 18 نبیاں دے نام لے نے۔ 18 نبیاں دے نام لین تو بعد انہاں دا تذکرہ کرن تو بعد اللہ ذو جلال نے کی اسلوب اپنایا، ذرا غور کریا جے۔ فرمایا ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء من عبادی ولو اشرکوا لحبط عنہم ما کانوا یعملون۔ اللہ ذو جلال فرماندے نے اے میری ہدایت دے اوتے نے، میری رہنمائی دے اوتے نے۔ اللہ ذو جلال فرماندے نے ولو اشرکوا، اے 18 نبیاں دا ذکر کر کے فرمایا اگر او شرک کر دے، لحبط عنہم، تے میں انہاں دے اعمال برباد کر دینے سن، ضائع کر دینے سن۔ جو بھی انہوں نے کیتا ہے اللہ فرماندے نے ہر چیز نو ختم کر دینا سی۔ حالانکہ اللہ دے نبی نے، نبی سب تو مقرب اللہ دے ہوندے نے، نبی کولوں توقع نہیں شرک دی، نبی کولوں تے عام غلطی دی توقع نہیں، نبی کولوں صغیرہ گناہ دی توقع نہیں، لیکن پھر بھی اللہ فرماندے نے اگر 18 نبیاں جو کوئی ایک نبی بھی شرک کردہ، اساں او دے اعمال نو ضائع کر دینا سی۔ اور پھر ایتھے ہی بس نہیں، میرے تے تواڈے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام دیاں واریاں آئیاں، سورہ زمر آیت نمبر 65 ہے۔ اللہ ذو جلال میرے تے تواڈے پیر و مرشد دا تذکرہ فرماندیاں اللہ فرماندے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ فرماندے نے وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ،
الیکا وَإِلَى الَّذِينَ مِن قَبْلِكَ سونیا محبوبہ تواڈے تے جو وحی کیتی گئی ہے تواڈے تو پہلے لوگاں تے یعنی انبیاء تے جڑی وحی کیتی گئی ہے اللہ جلال فرما دینے اے ہی وحی کیتی گئی ہے یعنی توحید ربوبیت دی وحی کیتی گئی ہے الہ کلمۃ اللہ دی وحی کیتی گئی ہے اللہ جلال فرما دینے لئن اشرکتا لیحبطن عملک سونے اگر تسی بھی شرک کرو یہ گل مینوں نہیں ہو رہی امت نو نہیں ہو رہی عام بندے نو نہیں ہو رہی یہ تے نبیاں دے سردار نو ہو رہی ہے شافع محشر نو ہو رہی ہے ساقی کوثر نو ہو رہی ہے اے اونو ہو رہی ہے جیڑا آسمان وال چہرہ چکے تے فرشتے خدمت دے اندر حاضر ہو جاندے نے اللہ نبی دی گل موڑ دے نہیں لیکن ایتھے اسلوب بدل لیا فرمایا سونے محبوبہ گل سن لے تسی آلہ ہو عرفہ ہو اس کائنات دے اندر جیڑا مقام تو اڈائے وہ فرشتیاں دا بھی نہیں جنہ دا بھی نہیں اور بھی کسی انسان دا نہیں آدم دا بھی نہیں نوح دا بھی نہیں خلیل اللہ دا بھی نہیں ذبیح اللہ دا بھی نہیں کسے نبی دا وہ مقام نہیں جڑا توانو عطا کیتا ہے تسی حبیب اللہ ہو تسی میرے قریب ہو لیکن اللہ جلال کی فرمان دینے لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَا تَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ اگر تسی بھی شرک کرو یہ مطلب ہے کہ توقع اللہ نومی یقین ہے کہ نبی شرک نہیں کرنگے اور نبی تے شرک کر ہی نہیں سکتے سمجھایا امت نو جا رہا ہے اور تنبیہ نبی نو ہو رہی ہے لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ اگر تسی بھی شرک کرو تو اٹھے اعمال بھی برباد کر دیتے جان گے وَلَا تَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ تسی بھی گھاٹا پان والے میں جو جاؤ گے اللہ نے پھر اتھے ہی بس نہیں کی تھی اللہ جلال فرماندے نے اللہ فرماندے نے من یشرک باللہ فکانما خر من السماء فتخطفه الطیر او تہوی به الریح فی مکان صحیح ذرا غور کرے آجے اللہ فرماندے نے چھت تو بندہ ڈگ رہا ہے تے بچ جاندا ہے اللہ فرماندے نے درخت تو بندہ ڈگے تے بچ جاندا ہے کسی اونچی جگہ تو پہاڑ تو ڈگ کے بھی بچن دی امید ہے لیکن جڑا آسمان تو ڈگ جائے او دے بچن دی کوئی امید نہیں ہوندی اللہ فرماندے نے وَمَن یشرک باللہ جن نے اللہ نال شرک کیتا فَكَأَنَّمَا خَرَّ مِنَ السَّمَاءِ او انجی جی میں آسمان تو ڈگ پہ آئے فَتَخْتَفُهُ الطَّيْرُ اونو پرندے نوچ رہنے اچک رہنے فَتَخْتَفُهُ الطَّيْرُ اللہ فرماندے نے جی میں اتوں ڈگیاں چیزاں نو کدی پرندے پھڑ لیندے جائے پرندے پھڑ لیندے نے اونو چیر پھاڑ کر دینے مشرک انجے جی میں آسمان تو ڈگے کدی اونو پرندیاں نے پھڑ کے چیر پھاڑ کیتا ہے کدی اللہ جلال فرماندے نے ہویا کیے او تہوی بہ الریح کدی اونو ہواواں اڑائی پھر دیاں نے اگڑی نہیں اٹھ دی جدھر نو ہوا آئے ادھر نو لے جاندی ہے بندہ سمجھدا ایتھے ڈو ڈگنی ہے تے میں پھڑ لینا او اوتھوں چک دی اگے اوتھوں چک دی اگے اللہ فرماندے نے او تہوی بہ الریح مشرک ہیں جی آسمان تو ڈگے کدی اینو پرندیاں نے اچک لیا اور انہاں نے دا چیر پھاڑ کیتا کدی ہواواں اینو چک کے ریزہ ریزہ کر رہیاں نے او تہوی بہ الریح فی مکان صحیح اللہ فرماندے نے کتے کھاٹیاں دے اندر کتے کھائیاں دے اندر کیما کیما ہو رہا ہے جی میں اس بندے دا حال ہے جیڑا اتنی بلندی تو گرے تے پرندے او دنال کر دینے ہواواں کر دیاں نے اللہ فرماندے نے جن نے بھی میرے نال شرک کیتا اللہ فرماندے نے او انجی جی میں آسمان تو ڈگائے کوئی شے او دے پلے نہیں اور ایتھے مشہور ہے پاجی کلمہ گو بھی کو مشرک ہو سکتا ہے دسو جو کلمہ پڑھ لیا وہ کیویں مشرک ہو سکتا ہے یا اس طرح دیا اور بڑیاں باتاں کیتیاں جاندیاں ذرا سن لو سماعت کر لو تاکہ ذہن نشین ہو جائے اور عقیدہ درست ہو جائے پہلی بات عموماً کہندے نے اسی انہاں نو اللہ دے برابر کو سمجھنے یعنی انہاں دا مقصد اے وے
کہ جس چیز نو رب دے برابر سمجھا جائے شرک پھر ہوندا ہے. یعنی بت نو رب سمجھا جائے پھر شرک ہوندا ہے، یا کسی بھی بزرگ نو رب سمجھا جائے پھر شرک ہوندا ہے. لوگوں ہرگز یہ بات نہیں سمجھو. شرک دا مطلب ہے اشتراک کرنا. اشتراک کرنا یعنی اگر ایک بندے کو 1,00,000 روپیہ ہے، وہ کوئی کاروبار کرنا چاہتا ہے، ایک بندے کو 1,000 روپیہ ہے، وہ آندا ہے 1000 میرا بھی لکھ نہ رلا ہے. کوئی آندا میرا 100 روپیہ لکھ نہ رلا ہے. یہ مطلب ہے کسی دی چوانی پتی ہے، کسی دے 5 پیسے، کسی دے 1 پیسہ 2 پیسے انجی پتی ہوئی نا. تے آندے کی نے کہ میری فلاں بندے نال کاروباری اشتراک شراکت ہے، اسی مشترک کاروبار کر رہے ہیں. یہ مطلب سمجھ لو کہ پورا رب دے برابر سمجھنا دور دی بات ہے. جیڑیاں اللہ دیاں صفات مخصوصہ نے، جیڑیاں صرف اور صرف اللہ دیاں صفتاں نے، انہاں چوں کوئی ایک صفت بھی کسی وچ سمجھنا شرک ہے. یعنی بارش پانا کہ بارش والا فلانا ہے، فلانا ویں غیب جاندا ہے، فلانا ہے کر سکدا ہے، فلانے دی کوالٹی ہے. جیڑیاں اللہ دیاں صفات مخصوصہ نے، انہاں چوں کوئی بھی صفت جیڑی ہے اگر وہ کسی دے اندر سمجھ لو گے تو سمجھ لو تساں شرک کیتا. اور دوسری بات مینوں دسو، ہاں آندے نے کلمہ کو مشرک نہیں ہو سکدا. کلمہ کو چوری کرے تے کی آندے ہو؟ اے چور ہے. قتل کرے تے کی آندے ہو؟ قاتل ہے. زنا کرے تے آندے ہوئے زانی ہے. تے جے وہ بندہ شرک کرے تے پھر مشرک نہیں، او مشرک ہے. اے میں تانوں قرآن ہی جو دس رہے ہیں، اللہ ذوالجلال نے ساریاں کوالٹیاں بیان کی دیا نے. اور مت کو یہ سمجھے کہ مکے دے مشرک اور سن اج دے مشرک اور سن، بلکہ اگر میں بات کہاں کہ مکے دے مشرک اج دے مشرک نالوں بہتر سن تے غلط نہیں ہے. آؤ اللہ ذوالجلال دے قرآن کو پوچھ لئیے. اللہ ذوالجلال انہاں دے متعلق کی کہہ رہے ہیں؟ فرمایا کل من الارض، کل من الارض ومن فیہا ان کنتم تعلمون. اللہ ذوالجلال فرماندے نے کل من الارض، انہاں نوں پوچھو کون ہے جدی زمین ہے. کل من الارض ومن فیہا، کون ہے جڑا زمین دا مالک ہے اور جو کچھ دا مالک ہے. اللہ آپ دس رہے نے. اللہ ذوالجلال فرماندے نے سیقولون للہ قل فلا تذکرون. اللہ فرماندے نے اے سونے محبوب انہاں نوں پوچھو زمین و آسمان دے اندر جو کچھ کون دا مالک ہے؟ کہن گے اے دا مالک اللہ ہے، اے دا مالک اللہ ہے. پہلا مقام. اللہ فرماندے نے انہاں نوں پوچھو جو کچھ کدا ہے؟ کہن گے سیقولون للہ. دوسرا مقام. اللہ فرماندے نے قل من بیدی ملکوت، قل من بیدہ ملکوت کل شیء وہو یجیر ولا یجار علیہ. اللہ فرماندے نے انہاں نوں پوچھو زمین و آسمان دی بادشاہت کدے کول ہے؟ پناواں دین والا کون ہے؟ جو پناواں نہ دے زمین و آسمان دے سن دے اندر کیڑا جڑا تانوں پناہ دے سکدا ہے؟ اللہ ذوالجلال فرماندے نے اے کہن گے سیقولون للہ، اے کہن گے کہ زمین و آسمان دی بادشاہی اللہ کول ہے. تیسرا مقام. اللہ ذوالجلال فرماندے نے انہاں نوں پوچھو قل من رب السماوات ورب العرش العظیم. انہاں نوں پوچھو آسمان تے زمین دا، انہاں نوں پوچھو آسمان دا تے عرش دا مالک کون ہے؟ اللہ فرماندے نے سیقولون للہ، کہن گے اللہ ہے. یہی بات ہے نا جنہاں نوں اسی نے مکے دے مشرک سن. اللہ فرماندے نے وہ آندے کی سن؟ وہ نہیں سن آندے کہ اے معبود، اے بت، اے کرنیاں دھرنیاں والے اللہ دے برابر نے. قطعاً وہ یہ گل نہیں سن کہندے. اے نہیں سن آندے اے بت زمین و آسمان دا مالک ہے. قرآن دس رہا ہے وہ آندا نہیں دا مالک اللہ ہے. اللہ پھر وہ مکے دے مشرک بنے کیویں؟ وہ آندے کی سن؟ سن لو اور موازنہ کر لو اج دے مشرک اور اس مشرک دی یہ بات مشترک ہے. اللہ فرماندے نے وہ آندے نے ہاؤلائی شفاؤنا عند اللہ. اللہ فرماندے نے مکے دے مشرک یہ گل آندے سن ہاؤلائی شفاؤنا عند اللہ، اے
जिन्हां दी असी इबादत करने आ ये अल्लाह कोल साडे सिफारशी ने, ए माबूद नहीं, ए करनिया तरनिया वाले नहीं, ए जमीन आसमान दे मालिक नहीं। हाउलाई शुफाउना इंदल्लाह, ये साडे अल्लाह दे हां सिफारशी ने। अज असी भी हो जाने जनाब फलां बुजुर्ग जड़े ने साडी ओना अगे ते ओना दी रब अगे, यानी डायरैक्ट साडी रब नहीं सुनदा, ए साडा अल्लाह दे हां सिफारशी है। दूसरा मुकाम अल्लाह दुल जलाल फरमांदे ने, ए जेड़े मक्के दे मुशरक ने की आंदे सन अज भी लोग भाजी असी इबादत करन ते नहीं जांदे, सजदा करन ते नहीं ना जांदे, असी ते दुआ करन दुआ करवान जाने। इहो ही गल है ना। अल्लाह दा कुरान सूरह जुमर है, अल्लाह फरमांदे ने माना बुदुहुम, ओ की आंदे सन माना बुदुहुम, असी इन्हां दी इबादत नहीं करदे इल्ला लियुकर्रिबूना इलल्लाहि जुल्फा, असी इन्हां दी इबादत नहीं करदे बल्कि सानू अल्लाह दे करीब करदे ने। क्यों कि ये अल्लाह दे ज्यादा करीब ने। ए गल कुरान च लिखी है, आंदे ने माना बुदुम इल्ला लियुकर्रिबूना इलल्लाहि जुल्फा, असी इन्हां नू अल्लाह दा करीबी समझने आ। जुल्फ इंसान दे सब तो ज्यादा करीब हुंदी है। अल्लाह फरमांदे ने ये जुल्फ नाल तशबीह दे के अल्लाह फरमांदे ने आंदे ने असी इबादत नहीं माबूदां दी करदे बल्कि अल्लाह दा करीबी इंज समझने आ जिवें जुल्फ सब तो करीब हुंदी है, ये अल्लाह दे सब तो ज्यादा करीबी ने। मत कोई समझे किसी मुशरक दे अमाल अल्लाह दे हां काबिल कबूल होंगे। अल्लाह फरमाते ने इन्नल्लाह ला यगफिरु अन युशरका बिही व यगफिरु मा दूना ज़ालिका लिमन यशा व मन युशरिक बिल्लाहि, अल्लाह दुल जलाल फरमाते ने व मन युशरिक बिल्लाहि इन्नल्लाह, अल्लाह माफ नहीं करदा, इन्नल्लाह ला यगफिरु, अल्लाह माफ नहीं करदा किन्नू अन युशरका बिही, जिन्ने भी अल्लाह दे नाल शिरक कीता अल्लाह उन्हें माफ नहीं करनगे। व यगफिरु मा दूना ज़ालिका लिमन यशा, शिरक तो इलावा अल्लाह चाहे तो सारा कुछ माफ कर दे लेकिन शिरक अल्लाह माफ नहीं करेगा। व मन युशरिक बिल्लाहि फक़द हर्रमल्लाहु अलैहिल जन्ना, अल्लाह फरमाते ने मुशरक ते अल्लाह ने जन्नत नू हराम कर दिता है। और अल्लाह दुल जलाल और एक बात कर रहे हैं, फरमाते ने मा काना लिल मुशरिकीना यामुरू मसाजिद अल्लाह, ओ कायनात दे मुशरको अल्लाह दियां मस्जिदां नू तुसा नहीं बनाना, तुसा अल्लाह दियां मस्जिदां नू नहीं बनाना, तुसा मेरे घरां दे करीब नहीं आना, तुहानू कोई हक नहीं कि तुसी अल्लाह दे घर मस्जिदां बनाओ। और अल्लाह जुल जलाल फरमाते ने अजअलतुम सिकायतल हाजी व इमारतल मस्जिदिल हराम, अल्लाह फरमाते ने क्या हाजियां नू पानी पिलाना। और अगली गल नोट करे जे मुशरक दे मुतल्लक अल्लाह की फरमाते ने अजअलतुम सिकायतल हाजी व इमारतल मस्जिदिल हराम, तुसा हाजियां नू पानी पिलाना और तुसा बैतुल्लाह दी इमारत नू तमीर करना, क्या तुसी समझ लिया है काफी है कमन आमना बिल्लाहि वल यौमिल आखिर, क्या तुसी समझ लिया जेड़ा हाजियां नू पानी पिला दे बैतुल्लाह दी तमीर कर दे वो मोमिना दे बराबर हो जाएगा। अल्लाह फरमाते ने कतन नहीं, कोई बंदा बैतुल्लाह दी तमीर कर ले सारी जमीन ते मस्जिद बनवा दे, अल्लाह फरमाते ने अगर वो मुशरक हाजियां दी खिदमत करता रहे बैतुल्लाह दी तज़ीनो आराइश ते तमीर करता रहे, अल्लाह फरमाते ने कमन आमन बिल्लाहि वल यौमिल आखिर, जेड़े अल्लाह ते आखिरत ते ईमान ले आए ने कतन उन्हां दे बराबर हो सकदा। और अल्लाह ने गल मुकदी मकाई, अल्लाह फरमाते ने इन्नमल मुशरिकून नजसुन फला यक़रबुल मस्जिदल हराम, ओ कायनात दे लोगो नोट करो अल्लाह फरमाते ने जेड़ा मुशरक रब दा ऐलान है नजसुन फला यक़रबुल मस्जिदल हराम, अल्लाह फरमाते ने मुशरक पलीत आइंदा तो मेरे घर दे करीब भी ना आए। मुशरक दी की अहमियत समझो, अमाल बर्बाद करने वाली बहुत बड़ी चीज ओवे अल्लाह नाल शिरक करना।
اور ایک بات اور، قرآن چ احکامات نے نا، پنجویں چیز دسن لگا، قرآن چ احکامات نے تے کوئی بندہ آکھے یار اے نہیں سی ہونا چاہیے، جویں کئی بد بخت آندے نے جہاد دیاں آیتاں نصاب وچوں باہر کر دتیاں جانیاں چاہیے، کوئی آندا فلانی آیت نہیں ہونی چاہیے، کوئی آندا ایہو جہا بد نصیب بد تینت پاکستان دے اندر موجود نے۔ اللہ فرماندے نے جیڑا بندہ کراہت محسوس کردا ہے اللہ دے احکامات تو، فرمایا او دے اعمال بھی برباد ہو جان گے، اعمال دی بربادی دی بات ہو رہی ہے۔ اللہ فرماندے نے ذالک بِأَنَّهُمْ کَرِهُوا مَا أَنزَلَ اللَّهُ فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ۔ اللہ فرماندے نے جو آسمان تو سن نازل کیتا ہے اپنے محمد تے صلی اللہ علیہ وسلم، اے سورت دا نا سورہ محمد ہے صلی اللہ علیہ وسلم تے آیت نمبر 9 اللہ فرماندے نے ذالک بِأَنَّهُمْ کَرِهُوا مَا أَنزَلَ اللَّهُ فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ۔ اللہ فرماندے نے جیڑا قرآن دی کسے آیتوں کراہت محسوس کرے، اللہ فرماندے نے یاد رکھو او دے بھی سارے اعمال میں برباد کر کے رکھ دیاں گا۔ اگے چلو اللہ ذوالجلال والاکرام، میں مثال لمبی نہیں کرنا چاہتا، بات ٹائم مختصر ہے ورنہ مثالاں دیندا، جس طرح کئی دلیلاں دیندے نے پردے تو، او بھاجی نہیں منہ دا نہیں پردہ، کئی آندے نے اکھاں چ جا ہونی چاہیے، اے قرآن دی آیتاں دا انکار ہے۔ کوئی آندا جناب اے فلاں جڑا کام ہے نا اے دی اجازت ہونی، اے کراہت ہے۔ اللہ فرماندے نے جیڑا کراہت محسوس کرے گا یاد رکھو میں او دے اعمال ضائع کر دیاں گا۔ 26 پارہ سورہ محمد آیت نمبر 9 صلی اللہ علیہ وسلم۔ ہن آ جاؤ آیت نمبر 28 تے، اللہ فرماندے نے جیڑیاں گلاں میں پسند نہیں کردا انہاں دے جیڑا پیچھے لگ جائے، پیچھے لگ جائے یعنی سوچنا، یہ مطلب ہے کہ سوچنا مینوں موقع ملے نا تو میں اے غلطی کراں، مینوں موقع ملے تو میں اتنے چھری پھیر دیاں، مینوں موقع ملے تو میں کم کر دیاں۔ او گلاں جڑیاں اللہ نو نہ پسند نے، اے 26ویں پارے دے اندر اللہ فرماندے نے ذالک بِأَنَّهُمُ اتَّبَعُوا مَا سَخَطَ اللَّهَ وَكَرِهُوا رِضْوَانَهُ فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ۔ اللہ فرماندے نے ذالک بِأَنَّهُمُ اتَّبَعُوا مَا سَخَطَ اللَّهَ، جیڑیاں گلاں اللہ دی ناراضگیاں والیاں نے، جیڑا انہاں گلاں دے پیچھے پیا، وَكَرِهُوا او گلاں جنہاں تو اللہ کراہت محسوس کردے نے انہاں تو مڑ گیا، وَرِضْوَانَهُ اللہ دیاں رضامندی والیاں چیزاں تو پیچھے ہٹ گیا۔ فرمایا فَأَحْبَطَ أَعْمَالَهُمْ، اللہ فرماندے نے او دے اعمال بھی برباد، او دے اعمال بھی ضائع ہو گئے۔ اگے چلو اللہ ذوالجلال سے سورت دے اندر فرماندے نے جیڑا نبی دی مخالفت کرے گا، جیڑا نبی دی مخالفت کرے گا او دے اعمال بھی برباد ہو گیا۔ اللہ فرماندے نے ان الذین کفروا وصدوا عن سبیل اللہ وشاقوا الرسول، اللہ فرماندے نے ذالک ان الذین کفروا او لوگ جنہاں نے انکار کیتا، کفر کیتا اللہ دا، وصدوا عن سبیل اللہ تے اللہ دی راہ تو روکن دی لوگاں نو کوشش کی تھی، وَشَاقُّ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ گل دا پتہ لگ جان دے بعد، حدیث دا پتہ لگ جان دے بعد اللہ ذوالجلال فرماندے نے پھر انہیں انکار کیتا۔ اللہ فرماندے نے لَن يَضُرُّ اللَّهَ شَيْئًا، اللہ فرماندے نے اللہ دا کوئی نقصان نہیں کر دیتا کر رہا۔ اللہ فرماندے نے وَسَيُحْبِطُ أَعْمَالَهُمْ، اللہ ایسے بندے جڑے او دے رسول دی مخالفت کر دینے انہاں دے اعمال ضائع کر دیں گے۔ اے جی اور اس تو کہ آخری بات کر کے میں اپنی بات نو ختم کراں، آخری بات نوٹ کرو، اللہ فرماندے نے جیڑا میرے نبی دی بے ادبی کرے گا، بے ادبی کرے گا، اللہ فرماندے نے وہ دے اعمال بھی ضائع نے۔ اگلی سورت الحجرات اللہ ذوالجلال فرماندے نے یا ایھا الذین آمنوا لا تقدموا بین یدی اللہ ورسولہ، ایمان والے ایک گل یاد رکھو اللہ تے او دے رسول تو اگے نہیں بدنا،
اگے ودن دا مطلب یہ نہیں کہ اگے اگے چلنا نہیں، اگے ودن دا مطلب یہ وے کہ جیڑی گل اللہ تے او رسول نے آکھی نہیں او تساں وی آکھنی، او تساں نہیں آکھنی۔ اللہ تے او رسول دے ادب دے اندر پیچھے پیچھے رہنا یعنی تابعہ داری کرنی ہے۔ جیڑا تابعہ داری نہیں کرے گا اللہ ذو الجلال فرماندے نے او دے اعمال بھی ضائع کر دیتے جان گے۔ اور اگلی آیت دے اندر اللہ فرماندے نے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، اللہ ذو الجلال فرماندے نے لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، او لوگو اپنی آواز نبی دی آواز تو اچھی نہیں کرنی، مدم رکھنی ہے۔ اے نہیں جی میں لوکاں نوں آوازاں مار دو گھر دے باہر کھلو کے، او فلانیا باہر آ یار میں تینوں ملن آیا، بھائی باہر آ میں باہر کھلوتا ہاں۔ فرمایا آواز نہیں مارنی، ادب دا تقاضا اے وے کہ نبی دے دروازے تے جا کے بہ جاؤ، نبی اپنی مرضی نال باہر آن تے گفتگو کرنی ہے۔ اللہ فرماندے نے وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ، جی میں ایک دوسرے نو آوازاں مار دے ہو میں نبی نو آواز مارنی۔ وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ ان تہبط اعمالکم، جے اچھی آواز ماری تے تواڈے اعمال ضائع ہو جان گے، برباد ہو جان گے۔ میرا ایک سوال ہے، تنز نہیں کسے تے جیڑے تھے آندے ہو یا محمد صلی اللہ آندے نے یا محمد، یاد رکھو اے قرآن نبی دی شان ہے، اے قرآن کی یہ نبی دی شان ہے۔ ایتھے 4 جگہ تے رب نے میرے نبی دا نام لیا محمد کہہ کے صلی اللہ علیہ وسلم، تے 4 چوں ایک جگہ تے بھی یا محمد آکھیا۔ ادب احترام رب تے لازم نہیں، امت تے لازم ہے نبی دا۔ اللہ نے طریقہ ادب دا دسیا، جدوں بلانا ہے یا ایھا النبی، یا ایھا الرسول، یا ایھا المزمل، یا ایھا المدثر، اللہ نے نام لے کے نہیں بلایا، تعریفی کلمات دے نال تعریفی نام لے کے اللہ نے بلایا۔ اللہ اپنے نبی نو یا محمد کہہ کے نہیں بلاندے، جیڑے تھے اچھی اچھی آواز مار دے ہو او قرآن دا انکار کر رہے ہو۔ اللہ فرماندے نے وَلَا تَجْهَرُوا لَهُ بِالْقَوْلِ كَجَهْرِ بَعْضِكُمْ لِبَعْضٍ، جویں ایک دوجے نو آوازاں مار دے ہو، میرے نبی نو مارنیاں نہیں مارنیاں، اگر ماریاں تے کی ہوئے گا؟ اعمال برباد ہو جان گے۔ اس واسطے میرے دوستو بزرگوں اور بھی اجے لسٹ ہے بڑی لمبی، لیکن اللہ کو دعا ہے اللہ ایسے اعمال جنہ دے نال نیکیاں برباد ہوندیاں نے سانو سارے نو اپنی رحمت دے نال محفوظ فرما۔ کمزور ہیں اللہ، صلاحیت نہیں، طاقت نہیں برائی کو بچن دی، اگر تیری توفیق ہوئے تے اسی برائی کو بچ سکنے ہیں، تیری توفیق ہوئے تے اسی نیکی کر سکنے ہیں، ٹوٹیاں پھوٹیاں نیکیاں اسی اللہ اپنی استطاعت دے مطابق کران گے۔ اللہ تو اپنی شان دے مطابق سانو اجر عطا فرمائی اور ساڈے اعمال نو اللہ برباد ہون تو محفوظ فرمائی۔ وہ ہمارے